امام مالک سامنے بیٹھے جعفر بن سلیمان آندے مینوں لڑکی بڑی سونی لگی ہے سی آئی ڈی انہاں دے کول سی فورساں کول سی انہاں نے لب لئی انہاں کہا جناب لڑکی شادی شدہ ہے انہیں کہا میں نہیں جاندا میں ادنا نکاح کرنا انہوں کہا وہ طلاق دوے انہاں کہا جناب مولوی لبنے پینے نے 50,000 والے مولوی لبنے پینے نے 50,000 والے تاڑے کہنتے فتوہ دے دیں گے انہاں مولوی لب لے 5-10 نے فتوہ دیتا جبری طلاق جائز ہے تے انہیں آکھا جناب ہون گل کرو مولوی بھی جڑ گئے نہیں انہیں آکھا جناب نکیاں مولویاں نہ گل نہیں بننی وڈیاں بننی ہے تے گلا نہ کرو میں ماراں گا توجہ کرو میں کڈی وڈی گل سمجھاونی اپنے بچیاں نوں اج طلاقاں دے انبار لگے پے نے گھراں دے کار اجڑی جاندے نے بستیاں دیاں بستیاں اجڑیاں جا رہیاں ہیں اجے مکان دا روغن نہیں لیندا تے طلاق ہو جاندی ہے اجے فرنیچر دی پالش نہیں لیندی طلاق ہو جاندی ہے گھراں دے کار بستیاں بگڑ گئیاں امام مالک اپنے شاگرداں نوں آندے نے بیٹا اج مینوں پتہ ہے نہ جی امتحان دا ویلا آ گیا وے امتحان دا وقت قریب آ گیا وے حضرت امام مالک رحمت اللہ علیہ اپنے شاگرداں نوں آندے نے سویرے میں جمعے چ فتوا دینا ہے جڑے شاگرداں نے جمعہ پڑھان جانا سی وہ بھی کہندے نے اج اساں نہیں جانا تے جنہاں نے کہا جناب میں اوتھے ہاں انہاں کہا چھتی آ جاؤ سویرے امام مالک نے بڑا بڑا فتوا دینا ہے تے مدینے چ لگ پتا جانا ہے ایک پاسے حاکم وقت ہے ایک پاسے امام مالک ہے سنیے ذرا دھیان دے نال لوگو امام مالک کھڑے ہو گئے خطبہ شروع ہو گیا مسجد نبوی پر گئی اللہ اکبر اللہ کہندے نے لوگو لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ پاک دا قرآن پڑھیا نزل علی محمد وهو الحق لوگو جو میرے پیغمبر تے نازل ہویا حق ہے اما بعد فإن أحسن الخير الحديث کتاب اللہ واحسن الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم لوگو سب طریقے تو افضل طریقہ میرے محمد دا طریقہ ہے کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار ہر بدعت گمراہی تے گمراہی جہنم نوں لے جائے گی طریقہ میرے محمد دا سب تو اونچا ہے تے سب تو سچا ہے کہندے نے لوگو سنو ذرا دھیان نال میرے پاک محمد نے فرمایا ہے جڑا بندہ ظلم کردا ہے اونوں کسے فتوی دی لوڑ نہیں اسلام چ خود بخود ہی نکل جاندا ہے خارج ہو جاندا ہے او دا ایمان ختم ہو جاندا ہے او دا اسلام نہ کوئی تعلق نہیں اج کنے بندے ظلم کردے نے انہاں ظلم نو ایویں سمجھایا ہے نا کہندے نے لوگو جبری طلاق بھی بہت بڑا ظلم ہے کسے دا بس دا کار اجاڑنا زبردستی یہ بہت بڑا ظلم ہے تے میرے پیغمبر نے فرمایا ہے جبری طلاق حرام ہے اج بھی حرام ہے کل بھی حرام ہے قیامت تک حرام ہے تے جدوں یہ گل پھیل گئی وچ سی آئی ڈی بھی بیٹھی ہوئی ہے اللہ اکبر اللہ جویں میڈم نے 25,000 مولویاں نوں دینا ہے وچ سی آئی ڈی بھی بیٹھی ہونی کرنی ہے مولوی حلال کردا ہے کہ حرام کردا ہے 25,000 جنے دینا ہے انہیں اپنی گل بھی مناونی ہے مولویوں دی گل بھی مننی ہے آ ویکھنا امام مالک دی سی آئی ڈی بیٹھی ہوئی ہے جعفر بن سلیمان کول گئی خبر کہ جناب ہنیر پہ گیا مدینے چ امام مالک فتوا دے دیتا ہے جبری طلاق حرام ہے اج بھی حرام ہے کل بھی حرام ہے تے کسی نے آن کے کہا حضرت تہاڈے ول تے پولیس توری ہوندی ہے امام مالک کہندے نے کوئی گل نہیں اساں سودے ویکھ وکھا کے کیتے نے سنیے دھیان دے نال اج باشی مسجد دا مولوی کڈا وڈا ہے پر ایتھے بچیاں جو کھڑا کرو کوئی نہیں جانے گا کیونکہ نوکری حکومت ہی کردا پیا ہے اللہ دی قسم ہے مینوں کسے چوک چ کھڑا کر لاؤ نکے نکے بچے رکشیاں والے گڈیاں والے ترے آن گے کیونکہ میں نوکری محمد مصطفیٰ دی کرنا ہے ہر دور چ کرنا ہے ہر مہینے کرنا ہر سال کرنا ہے جڑا بھی مسئلہ ہوے میں اپنے موقف تے قائم رہنا ہے ڈٹ کے کھڑا ہو جانا ہے نہ اپنی جماعت وینا تے نہ عوام وینا ہے نہ صرف محمد مصطفیٰ نو ویکھدا ہے جتنے بیٹھے جے گل سن لو دھیان نال بڑے وڈے جملے کہن لگا ہے امام مالک دیاں اکھاں ڈول پیاں ادھروں جناب اعلی سی آئی ڈی نے پولیس بھیج دیتی جدوں فورساں تر پیاں بے توجہ میرے ول جدوں فورساں تر پیاں فورساں پہنچیاں امام مالک نو گرفتار کر لیا لوگوں خالی گرفتار نہیں کیتا حاکم وقت نے امام احمد نو گدے تے بٹھایا امام مالک نو گدے تے بٹھا دیتا مالک بن انس نے انہاں نو گدے تے بٹھا دیتا تے منہ دے تے کالی سائی لا دیتی جرم کیا ہے سنیے دھیان نال نہ حاکم وقت نو گال کڈی نہ دی قتل دا فتوا دیتا نہ فساد دا فتوا دیتا جرم اتنا میں کہ حاکم وقت نہ کھڑے نہیں ہوئے محمد مصطفیٰ دی حدیث نہ کھڑے ہو گئے چہرے تے سائی مال دیتی منہ کالا کرتا مدینے دے بازار چ جدوں امام مالک نو گدے تے با کے لے آندا گیا لوکی شناخت چھپاندے نے امام مالک نے کپڑا لیا انج کر کے چہرے تو دیرا سائی پراں کیتے کہندے لوگوں سیان لو میں مالک بن انس میں مسجد نبی دا امام خطیب ہے میں مسجد نبی دا امام خطیب ہے امام صاحب رو رہے لوگ بھی رو رہے مدینے چ لوگ سسکیاں لے رہے امام مالک کہندے نے مدینے والے گواہ رہنا وقت دا امام
इमाम वीरा बादशाह ना खड़ा नहीं होया, मुहम्मद दी हदीस ना खड़ा हो गया है। जेड़े बकवास करते हैं कि मौलवियों नूं की लोड़ है हुकूमत ना पंगे लैन दी, अगर इमाम मालिक उस दौर च 40 साल इमामत कुर्बान ना करदा, अज तेरियां धीयां जबरदस्ती अगलियां तलाकां दवा के अपने घर लै जानियां सी, तेरियां मावां नूं तलाकां दवा के अगलियां अपने घर लै जानियां सी। मुख्तारा माई केस ए तेरे सराकी इलाके दा किड्डा मशहूर वाकया है, अल्लाह दी कसम उठाना है ओ लोगो, अगर उस दौर च इमाम मालिक खड़े ना होंदे अज हनेर पै जाना सी। हुण लोग जबरदस्ती तलाकां दवाउंदे ने, देवर तलाक दवा देंदा है, अपने भरा नूं आंदा है जा बुढ़ी रख ला या सानू रख लाओ, ननाना तलाक जबरी दवाउंदियां ने, या वीरा भैणा रख ला या इनू रख लाओ, सस्सां बड़ियां फवे कुट्टन अपनी किड़ कढण वास्ते पुत्तर नूं आंदियां ने, या इनू रख ला या मैनू रख लाओ। नी भैणा मां बन, डैन ना बन मां बन, मावां पुत्तरां नूं जाड़दियां ने। जे तू इनू जाड़ना सी उन्होंने लियांदा क्यों ही, उन्होंने शरीकनी बना के नहीं लियांदा, उन्होंने नौ बना के लियांदा ही, अपनी जद वधाउण वास्ते लियांदा ही, अपनी नस्ल वधाउण वास्ते लियांदा ही। ते जिथों जद्दां वधन, जिथों नस्लां वधन, उत्थे शरीके नहीं विड्डी दे, उत्थे ते प्यार ते रिश्ते गंढी दे ने। अज नासर मदनी आया है, किन्ने मुआशरे च बीमारियां फैल गईयां ने, कितनियां मावां जबरी तलाक दवा रहीआं, कितने बाप जबरी तलाक दवा रहे, कितने भरा जबरी तलाक दवा रहे। अल्लाह दी कसमें गोजरे दी अदालत च मैं वेख्या है, तलाक हो गई, बाप नू बच्चा पुकार रहा, बाबा मैं मर जाऊंगा, बाबा मैं मर जाऊंगा, बाबा मुझे साथ ले जाओ। बच्चे ने मैनू भी रवा दिता, मैं वीडियो वेखी, हाथ जोड़ांगा नानियां दादियां अगे, तुसा मर जाना है, तुहाडियां कबरां नू भी गालां कढणियां जे पोतरियां दोतरियां ने। साडी नानी ने साडी मां नू जाड़िया सी, साडी दादी ने साडी मां नू जाड़िया सी, शरीका दस दवेगा उन्हां नू तुहाडी मां नू तुहाडी दादी ने जाड़िया सी। नी भैणां तेरा गुस्सा 8 दिनां बाद मुक जाना, ओए वीरा तेरा गुस्सा भी 8 दिनां बाद मुक जाना है।